الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ اج دا عظیم دہاڑا 14 اگست 2025 اللہ تعالیٰ سارے اس ملک نو سلامت رکھے۔ اللہ تعالیٰ اس ملک نو دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ یقیناً یہ ملک ہے تو اسا بھی ہیں، ملک نہ ہو سی تو اسا بھی نہ ہو سوں۔ اس دیاں خوشیاں ساریاں سانجھیاں، اور اسا اس ملک چ اگر رہندے پے ہیں تو سانو اخلاص نال اس ملک دا ساتھ بھی دینا چاہیے۔ بار بار گلے شکوے کرنا تے مایوسی والیاں گلاں کرنا یہ بھی چنگیاں نہیں۔ یقیناً کچھ ملکی حالات ایسے ہوندے ہیں کہ انسان گلے شکوے بھی کر باندھے، لیکن اصل یہ ہے کہ یہ ملک اللہ دی نعمت ہے اور بہت وڈی نعمت ہے۔ اللہ تعالیٰ دا شکر ادا کرنا چاہیے۔ اج دا یہ نہیں، سارے ملک پاکستان دے وچ ہر جگہ دے تے مسلمان اہلیان پاکستان اس ملک دے نال عقیدت اور محبت دا مختلف انداز دے وچ اظہار کرے نے، تے یقیناً سارا یہ بڑا پیارا ملک ہے، بڑا سوہنا ملک ہے۔ اللہ تعالیٰ اس کو ترقیاں نصیب کرے۔ تے ایک گل میں یہ بھی عرض کرے ساں جس واسطے اج حاضر تھیاں کہ خوشی دا جڑا انداز ہے نا، اس دے وچ سانو انہاں لوگاں نو ضرور یاد رکھنا چاہیے جنہاں لوگاں نے اس ملک واسطے قربانیاں دیتیاں۔ ہن تو بڑا سارے ہتھے آ گئے نا، تے کچھ لوگ اس نو ونجاون دے چکراں چ ہیں، لیکن انشاءاللہ وہ خود ونج ویسن تے اے ملک ونجن والا نہیں۔ اس نو کوئی ونجا نہیں سکتا، کوئی خراب کر نہیں سکتا۔ خیر جڑے مورخین نے گلاں لکھی ہیں، کوئی اتنا بڑا عرصہ بھی نہیں گزرا، حالے 78واں یوم آزادی اساں مناندے پے ہیں کہ اساں کو بھائی کوئی 400 سال گزر گئی، 500 سال نہیں، حالے تو ایک صدی بھی نہیں تھی۔ تے اساں انہاں لوگاں نو ضرور یاد رکھوں جنہاں لوگاں دا خون ایدے ایراں دے وچ ہے۔ یہ مورخین نے لکھا ہے بھائی 2 لاکھ لوگ ملک پاکستان بنان دے ویلے شہید تھے۔ 2 لاکھ لوگاں دا نام دے پہ تے 2 لاکھ لوگاں جتھے اپنا خون دیتا ہے۔ اور گل بس لمبی نہ کریں دے اتنا تو ہے نا، مورخین نے لکھا ہے کہ پاکستان دیاں مسلماناں دیاں بیٹیاں لکھاں بیٹیاں نے اپنی عزت گنوا دیتی اس ملک پاکستان دے بنانے چ۔ ایک میں پڑھدا پیاں واقعہ کہ ایک آدمی آدھے میں اتو ہجرت کر کے آنا بھی ہوں، تے میں ڈٹھا بھائی ایک بی بی ایک عورت وہ کران دی پئی آوازاں آنیاں پئیاں۔ اس کو میں پوچھے بی بی کہ ہوئے جیلے بن کے میں اتھے ڈٹھا ہے بھائی ایک بی بی ہے عورت ہے تے لتاں بھی کانے لتاں ہی کٹیاں پئیں تے سینہ بھی کٹا پیا تے آدھے میری تاں پیراں تلو زمین نکل گئی ہے۔ لیکن اس پتہ ہے کہ کیا کہ اس آگے چاچا جی تساں لگے ونجو، تساں ہجرت کریں دے پہ مہاجر ہو، پاکستان ون کے نا پاکستان نو بس میرا سلام نوایا جا۔ آئے ہے کیسی گل ہے۔ جویں ایک یہ بھی واقعہ ملتا نا کہ ساری ایک ماں بہن نے یہ بھی آکھائی کہ ادھے زیورات ادھے کول ہن تے وہ زخمی تھی گئی، آمن دے قابل نہیں، تے نال نہ کو آدھی میرے زیورات کیتی ونجو جا کے قائد اعظم نو روایت چا بھئی میرے زیورات پاکستان دے واسطے استعمال کرے سنچا بس میرا سرمایہ ہی ہوئے۔ اور ایک واقعہ یہ بھی میں پڑھدا پیا ہم، بندہ حیران تھی ویندا ہے۔ آج اساں توتڑیاں خالی وگاؤں تے اساں کو بھائی اساں پاکستان واسطے خوشی مناندے پے ہیں۔ یہ واقعات جنہاں بندہ پڑھدا ہے نا، پاکستان دی تاریخ کے پاکستان کیویں بنے، یہ ہندو اور سکھ تے انگریزاں یہ کوئی سب تھالی دے وچ رکھ کے نہیں دیتا بھائی ہاں پاکستان بن گئی۔ قائد اعظم محمد علی جناح، علماء، عوام، انہاں سارے دیاں صرف کوششاں نہیں قربانیاں۔ تے یہ ایک حقیقی گل ہے کہ بندہ جڑی بھی شے دا ذکر اپنے بالاں دے اگوں کریندا رہے نا، ہر سال 6 مہینہ بعد بالاں دے اگوں ذکر تھیوے رہندا، وہ گل بات صدیاں تک اپنے بالاں تک اپنی نسلاں تک پہنچدی۔ تے اس دا اصل مقصد ہی اصل بندہ بھول ونجے، چھوڑ دے اس گلاں کرنے چھوڑ دے، اساں یہ جیاں گلاں ہی اپنے بالاں کو نہ دساں، بالاں کو کیویں پتہ لگ سی پاکستان کیویں بنایا۔ ہن اساں اس گل تے جو زور دیوں بھئی بالاں کو آکھو تساں توتڑیاں نہ وگاؤ، نوجوانوں کو آکھو تساں موٹر سائیکل دے سلنسر کھول کے تے ٹاں نہ کرو، وڈے آواز نال موٹر سائیکل نہ چلاؤ۔ یہ بھی گل ٹھیک ہے، سمجھاونا تو بھی چاہیے، لیکن یہی تو سا کو سوچنا چاہیے بھی نوجوانوں تے سارے بالاں نو ساری نسل نو جڑے پاکستان بنن دیاں قربانیاں جنہاں لوگاں قربانیاں دتیاں، وہ مقصد ہی جنہوں انہاں نوں بھول ویسی پتہ ہی نہ ہو سی بھائی پاکستان کیویں بنے۔
تو سارے بال کیویں سارے آکھا منے سن تے کیویں وہ توتڑیاں چھڑے سن. ہن اساں جویں آدھے ہیں انہاں نوں بھائی پاں نہ کرو چھاں کرو درخت لاؤ توتڑیاں نوں چھوڑو. ہن وچ آوازاں دی آواز تھانوں آندی پئی ہو سی, میں ویڈیو جویں ریکارڈ کریندا پیاں تے گلی دے اتنے آوازاں دی آواز بس بندہ بہ نہیں سکدا. لیکن ہن کی کرا ہے اصل مقصد جڑا ہے اساں اے جو دسوں اپنے بالاں نوں تے یقیناً بالاں نوں اگر اصل مقصد دا پتہ ہو سی, اصل قربانیاں دا پتہ ہو سی تو بس سارے بال وہ اصل حقیقت دی طرف آسن. جویں ایک واقعہ مورخین نے پاکستان دی تاریخ لکھن لاگے لوگوں نے اے بھی آکھیا ہن تو سب کو آکھیا ویندا نا مسلمان دہشت گرد ہیں. اصل دہشت گردی کے ہے مسلمان کا نام ہی دہشت گرد نہیں ہو سکتا. مسلمان امن دا راستہ اختیار کریں دے اے باقی اسلام تو علاوہ ومن یبتغی غیر الاسلام دینا فلن یقبل غیر الاسلام دینا فلن یقبل من. دین اسلام تو علاوہ جتنے بھی کوئی لوگ مذہب رکھیں دے اللہ کہ میں انہوں نے قبول ہی نہ کریں تو جتنے بھی میں آدھا دین اسلام تو علاوہ مذہب انہوں سارے دے سارے کہیں نہ کہیں حوالے دے نال دہشت گردی ضرور پھیلانے. وہ ایک علیحدہ گل ہے کہ ساکو لکھیں دا سجین تے مرین دا کھبین کہ سارے لوگ آتے ہیں مسلمان خراب ہیں یہ وجہ سچے لوگ ہیں تے وجہ سے دن نہیں. میں ایک واقعہ میں پڑھدا بھی ہاں بھئی مسلمانہ لکھا بھئی اساں ہجرت کرنی ہے لیکن آ گئے سکھ تے ہندو انہاں سارے گھراں نوں بھا لا لیتے. اچھا ایک نوجوان نوں گھروں نہ پینے تے باہر اس نوں مریندے پین اس نوں نیزے تے وہ جڑا اس وقت دے مطابق چھرے انہاں دے ہاتھ چوں تلواراں تے او اس بندے نوں مریندے پین. زالیاں آدیاں ساریاں بیویاں بھئی اساں تے ایک سائڈ تے لکیاں کھڑیاں سے ڈیدیاں کھڑیاں سے روندیاں کرلانیاں کھڑیاں. ساڈا اقبال چھوٹا کوئی 3 سالاں دے قریب وہ سارے ہتھوں نکل گیا. اس جو ڈٹھا نا اپنے ابے نوں کہ میرے ابے دے تے ظلم تھیندا پیا تے بال بڑے حساس ہونے تو خون دا رشتہ ہے تو بال گھروں نکلدا حویلی چوں باہر نکلا ہے ابا جان تے ابا جان ابا ابا کریندا ودا ہے آدن نہ ہندوؤں تے سکھاں نپ کے تے اس بال کو تے اس بال نوں نپ کے پتہ انہاں کیا کہ انہاں اتنا ہوا دے وچ اس بال نوں اچھالے تے تلے نیزے کر کے دینے. انہاں کہ اس مسلے دے اس مسلماناں کو آدن انہاں کہ اس مسلے دا یہ بال جڑا ہے نا یہ بھی پاکستان دا نا چاہدا نا تے اتنا انہاں اچھال کے ہوا دے وچ تلو نیزے کر کے دینے نیزاں نال چھلنی اس نوں کر کے دینے چھریاں نال تلواراں نال. یہ بھی پاکستان دے منڈ دے وچ ایرے دے وچ ایسے بالاں دا خون بھی حاضر ہے. اچھا ایک میں انگریز دی خبر پڑھدا پیا وہ کراچی تو لاہور دا اپنا لکھدا چلو تو ساکو بھائی مسلمان کہہ لکھے نہیں ایک انگریز آدھے میں کراچی تو لاہور تے لاہور تو انہاں ہریانہ دے وچ 14 اگست دے وچ 1947 دی گل لکھدا میں کراچی ہم تے کراچی تو آدھے میں لاہور آیا لاہور تو میں بٹنڈا ہندوستان وجنا آدھے میں ٹرین دے اتنے بیٹھا کراچی تو لاہور آیا کوئی حالات میں کو پتہ لگے بھی حالات خراب ہیں پاکستان بننا بھی ہے لیکن آدھے کو میں اتنا خون خرابہ نہیں اٹھا تے آدھے جی میں لاہور پہنچا تو میری تو جان نکل گئی ہے کہ ایک ٹرین آندی پئی ہے تو اس ٹرین دے استقبال واسطے لوگ کھڑوتے ہیں بھئی اتھے لاہور دے وچ استقبال واسطے کھڑے ہیں جو مسلماناں دی ہجرت ہے مسلمان آندے پہنے سے استقبال کرے سو لیکن آدھے جلے وہ ٹرین پہنچی ہے نا وہ دے وچ 9 ڈبے ہیں تے آدھے 9 ڈباں دے وچوں کوئی ڈبہ خالی کانا ہے وچ لاشاں ہیں میں پاکستان نہیں بڑا بہت اوکھے تھے مسلمان تے خون لگے ہیں. اللہ اکبر بندہ جلے سوچیندا نا تے جگر پھٹ دے کہ 10 لاکھ لوگاں دا یار خون ہوئے اس پاکستان دے ایراں دے وچ شامل ہے تے انہاں 10 لاکھ لوگاں نوں اگر اساں اج اگر بول ونجوں تے اپنے خوشیاں دے وچ انہاں نوں شامل نہ کروں انہاں واسطے دعا نہ کروں تو یہ یقیناً زیادتی ہو سی. تے وہ انگریز صحافی آدھے وہ اخبار دے ایک نمائندہ آدھے میں جلے ڈٹھا ہے 9 ڈبے تے کوئی ڈبہ لاشاں کول خالی کہانی اتھے مسلمان پہلے نعرے مرے کھڑے نعرے تکبیر نعرہ رسالت پاکستان زندہ باد لیکن جلے ٹرین نال آئیے تے خوشی دا اظہار کریں دے پہن بھائی ایسا نعرے مرے سو کوئی جواب آسی ٹرین چ کوئی جواب نہیں آیا جلے جھاتیاں ماری نا اندر لاشاں. اس تو بھی اگلی گل آدھے بھائی ایک آخری ڈبہ جڑا ہے نا وہ بالاں دا چکاٹ آندا پیا جی خان آدھا جلے اتھے ڈٹھا گیا نا بالاں دی چیخاں بھی بال کیوں جیندے بالاں نوں جلے ڈٹھا گیا تے آدھا کہندا ہاتھ کانی تے کہندا پیر کانی انہاں ہاتھ پیر کٹ کے بالاں نوں چھوٹے بالاں نوں جڑا آدھا کہ 1 سال تو چاہ کے کوئی 7-8 سالاں تک جڑے بال ہیں انہاں دے ہاتھ پیر انہاں کٹ کے تے انہاں آخری ڈبے پا چھوڑے بھائی اے انہاں دیاں چیخاں سنن پاکستان والے تے انہاں نوں پتہ لگے بھائی پاکستان کیویں بنی دا پاکستان بہت سو بھائی یہ قربانیاں کتنی لوگاں دیتیں تے وقت کیویں اگاں سارا پاکستان بنا. اللہ تعالیٰ سارے ملک نو سلامت رکھے. پاکستان زندہ باد.